اج ساڈے دلاں چ نیکیاں دی قدر نہیں، اسی نیکیاں کردے نہیں، اور جدوں قدر پیدا ہوئے گی تو پھر نیکیاں کر نہیں سکاں گے۔ لیکن سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر تسی چاہندے جے کہ مرن تو بعد بھی تاڑیاں نیکیاں چ اضافہ ہوندا رہے تو پھر مرن تو پہلے 3 کام کر جاؤ، 3 کام کر جاؤ۔ وہ کیڑے کیڑے؟ فرمایا نمبر 1 صدقۃ جاریہ، مرن تو پہلے کوئی مسجد بنا دینا، کوئی مدرسہ بنا دینا۔ جدو تسی مر جاؤ گے نمازاں نہیں پڑھ سکو گے، لیکن مسجد بنا گئے ہو، لوگ ایتھے مسجد نمازاں پڑھن گے، جنہ انہاں نو ثواب ملے گا انہاں ثواب تانوں قبر سے بھی پہنچتا رہے گا۔ نمبر 2 علم نافع، نفع دین والا علم۔ مرن تو پہلے کسی نو قرآن پڑھا جاؤ، قرآن حفظ کروا جاؤ، کسی نو نماز یاد کروا دیو، کسی نو کھانا کھان تو پہلے دی دعا یاد کروا دو، کسی نو بعد دی دعا یاد کروا دو، کسی نو استنجا خانے چ داخل ہون دی دعا یاد کروا دو، کسی نو باہر نکلن دی دعا یاد کروا دیو۔ ارے تسی یاد کروا کے مر گئے، قبر سے چلے گئے، ہن نیکیاں نہیں کر رہے، لیکن نیکیاں کرن والے قرآن پڑھن والے جڑے اتنے چھڑ گئے جے، وہ قرآن پڑھیں گے، جنہ انہاں نو ثواب ملے گا انہاں ثواب تانوں قبر سے بھی پہنچتا رہے گا۔ اور تیسرے نمبر تے فرمایا والد صالح، نیک اولاد چھڑ جاؤ گے، نیک اولاد زمین تے نیکیاں کرے گی، ثواب تانوں قبر سے بھی پہنچتا رہے گا۔ نیک اولاد انسان واسطے دنیا چ بھی عزت دا باعث بنتی ہے تے قیامت والے دن بھی عزت دا باعث بنتی ہے، اور بری اولاد دنیا چ بھی ذلیل و خوار کر دیے تے آخرت دے وچ۔ بلکہ اگر حضرت صاحب میں اے کہہ دیا تو میرا خیال غلط نہیں ہوئے گا، جنہ دی اولاد نیک وے انہاں دے واسطے دنیا ہی جنت ہے، تے جنہ دی اولاد اللہ نہ کرے بری سوسائٹی سے پہ گئی ہے، چوریاں ڈکیتیاں زنا شراب دے وچ پہ گئی ہے، ماں باپ واسطے دنیا ہی دوزخ ہے۔ آج یقین جانو کئی ایسے بندے مختلف جگہ تے جائی دا نا، وہ کہندے نے حافظ جی ساڈے واسطے دعا کرو ساڈی اولاد نیک ہو جائے۔